کی کہندے نے ربنا آتنا من لدنک رحمت وہیئ لنا من امرنا رشدا کہندے نے اللہ ساڈے تے اپنی رحمت فرما اور ساڈے معاملات دے اندر تو آسانی پیدا کر دے، تو ہی سب تو زیادہ رحم کرنے والا میں۔ یہ اصحاب کہف نے بات کہی ہے اور اللہ پاک نے اتنی محبت کیتی ہے اور اللہ پاک نے اتنا پیار کیتا ہے، اے جڑے اصحاب کہف نے اللہ پاک غار دے اندر صلح دیندے نے، اتنا پیار کیتا وے رب کروٹاں وی آپ بدلدا وے، تھپکیاں دے دے کے سواندا وے۔ انہاں نے کیتا کی سی اللہ پاک دے کولوں او دی رحمت دا سوال کیتا۔ حضرات جدو اللہ دی رحمت انسان نو مل جاندی ہے پھر جڑے الجھے ہوئے کام نے رب سلجھا کے رکھ دیندا وے، پریشانیاں اللہ ختم کر کے رکھ دیندا وے۔ انہاں صاحب کہف نے اللہ دے کولوں او دی رحمت منگی۔ آئیے مسلمانوں میں دس رہا سا جتنے بھی نبی آئے نے سارے نبیاں نے اللہ پاک دے کولوں او دی رحمت دا سوال کیتا وے، سارے نبیاں نے اللہ پاک دے کولوں او دی رحمت دا سوال کیتا وے، بلکہ اللہ پاک نے میرے تے تاڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انہوں حکم فرمایا، اے میرے محبوب وَقُلْ رَبِّ اغْفِرْ وَارْحَمْ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین۔ اللہ پاک فرما رہے نے اے میرے سونیا میرے کولو رحمت منگیا کرو، میرے کولو معافی منگیا کرو، تے تو ہی آقا اللہ کہہ رہے نے وَقُلْ رَبِّ اغْفِرْ وَارْحَمْ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین۔ اللہ تو ہی سارا رحم کرنے والا تو زیادہ رحمت کرنے والا میں۔ اللہ فرماندے نے میرے کولو معافی منگیا کرو، میرے کولو رحمت دا سوال کریا کرو، میرے کولو رحمت دا سوال کریا کرو۔ میری رحمت دا دریا ٹاٹا ماردا پیا وے، رمضان المبارک دا مہینہ جاری و ساری ہے اور بڑی جلدی دے نال رمضان المبارک دا مہینہ گزردا جا رہا ہے۔ حضرات کئی ایسے لوگ جڑے پچھلے رمضان المبارک دے اندر انہاں دے سانو چہرے نظر آندے سن، ہن سحریاں افطاریاں دے اندر انہاں دے چہرے نظر نہیں آندے، اور آئندہ رمضان مبارک دے مہینے دے اندر پتہ کوئی نہیں کنے ہونا وے تے کنے نہیں ہونا۔ ہن رب حوالہ لا رہا وے میرے کولو میری رحمت دا سوال کرو، تے اللہ پاک فرماندے نے اپنی تے تہاڈی زبان دے اندر تانوں دسنا چاہنا یا اللہ فرماندے نے میری رحمت دا دریا وگدا او دریا وی بے بہا وگدا۔ اللہ فرماندے نے میری رحمت دا دریا وگدا او دریا وی بے بہا وگدا، تے میرے بوہے اتے آگے بہ جاو میریاں رحمتاں لٹ کے لے جاو، میرے بوہے اتے آگے بہ جاو میریاں رحمتاں لٹ کے لے جاو، تے تسی جرماں دا اقرار کرو، تسی گناہاں دا اقرار کرو، پھر میری رحمت دا انتظار کرو، تے رب کہہ رہا وے میں معاف کراں، میں معاف کراں، پپیاں دے دل صاف کراں۔
میں تے کیا کرنا یا او مسلمانوں بندے ہی بندیاں نو معاف نہیں جے کر دے او رب رحمان اینا کریم ہے او بندہ 50 سالاں بعد بھی اللہ دے در تے آ جائے ایک دفعہ بھی سچے دل دے نال توبہ کر لوے اللہ پاک معافیاں دے قلم پھیر کے رکھ دیندا وے بندے ہی بندیاں نو معاف نہیں کر دے اللہ پاک فرماندے نے میں معاف کراں میں معاف کراں پاپیاں دے دل صاف کراں میں معاف ہر ایک خطا کراں جنت دے ٹکٹ عطا کراں تے اللہ فرماندے نے میری ذات سہارے منگدے رو میرے کولوں ایویں نہ سنگدے رو میری ذات سہارے منگدے رو میرے کولو ایویں نہ سنگدے رو تے اللہ فرماندے نے کسے ہور دے در تے جاویں نہ میرے کولو منگدا شرماویں نہ تے رب رحمان کہہ رہا وے میں عطا نہ کراں میں عطا نہ کراں رحمان نہیں تو نہ منگے انسان نہیں آئیے مسلمانوں میں دس رہا اللہ پاک نے اپنے محبوب نو فرمایا وے سونیا میرے کولو رحمت منگیا کرو وَقُلْ رَبِّ اغْفِرْ وَارْحَمْ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین نبی پاک علیہ السلام سارے نبیاں تو آلہ نے آقا سارے نبیاں تو آقا سارے نبیاں تو آلہ نے آقا دا سجدہ لاجواب اور آقا دی بات لاجواب آقا دی ہستی لاجواب اور آقا دی بستی لاجواب اور آقا خود لاجواب نے میں تے محبت دے اندر کہنا آیا حضور دا جواب نہیں جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے او جس دل دا پڑھیا میں رب دے قرآن نو سینے لایا سونے مصطفیٰ دے فرمان نو یہ فرمائش ہوئی سی شیر پڑھن دی فرمائش ہوئی سی جس دن تا پڑھیا میں رب دے قرآن نو سین لایا سونے مصطفیٰ دے فرمان نو او چھوڑ پراں چھوڑ پراں ذکر کتاب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے اور مولانا صفدر بانی صاحب مسکرا رہے ہیں اللہ پاک انہوں سلامت رکھے حیدر قرار سانو جان تو بھی پیارے نے حسن و حسین ساڈی اکھیاں دے تارے نے جنہوں حسنین کریم میں اندر پیارے کبو سبحان اللہ حیدر قرار سانو جان تو بھی پیارے نے حسن و حسین ساڈی اکھیاں دے تارے نے او جنتی نواب نے نواب رہن دے انہاں دا تذکرہ کرنا بھی عبادت ہے انہاں دا تذکرہ کرنا بھی عبادت ہے حیدر قرار سانو جان تو بھی پیارے نے حسن و حسین ساڈی اکھیاں دے تارے نے او جنتی نواب نے نواب رہن دے حضور دا
لا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، خزینیاں دی بات نہ نگینیاں دی بات کر، کملیا حضور دے پسینے دی بات کر، خزینیاں دی بات نہ نگینیاں دی بات کر، کملیا حضور دے پسینے دی بات کر، او چھوڑ پراں چھوڑ پراں ذکر گلاب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، تے آخر لے پیارے محشر دے دل جدوں تو پنے ستونا ہے، آمینہ دے لال ساڈے کام ادونا ہے، او محشر دے دل بھائی عبداللہ صاحب، محشر دے دل جدوں تو پنے ستونا ہے، آمینہ دے لال ساڈے کام ادونا ہے، میرے نے غلام اللہ میرے نے غلام تو حساب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، بات ہو رہی سی آقا علیہ السلام نو اللہ پاک فرماندے نے میری رحمت میرے کول منگیا کرو، آقا علیہ السلام اکثر اوقات اللہ دے کولو او دی رحمت دا سوال کر دے، اور نبی پاک علیہ السلام دی ایک بڑی خوبصورت دعا میں تانوں سنانا جانا یا، اور اس دعا دے اندر آقا نے اللہ دے کولو او دی رحمت دا سوال کیتا، اللہم رحمتک ارجو فلا تکلنی الی نفسی طرفت عین واصلح لی شأنی کلہ لا الہ الا انت، آقا فرماندے نے اللہ میں تیری رحمت دی طرف رجوع کرنا آیا، میں تیری رحمت دا سوال کرنا آیا، مینوں اکھ جھپکن دے برابر بھی میرے نفس دے حوالے نہ کری، اللہ میرے کام سوار دے، تیرے تو علاوہ کوئی الہ نہیں، آقا اللہ دے کولو رحمت مانگ دے پہنے، اور مسلمانوں میں دا سیریاں سا جتنے بھی نبی آئے نے سارے نے اللہ دے کولو او دی رحمت دا سوال کیتا وے، اور کل قیامت دا دن بھائی اکرم پٹی صاحب قیامت دا دن ہوئے گا جڑے لوگ کامیاب ہون گے، اور اونا دی دعا نو اللہ پاک نے نقل فرمایا وے، اور دنیا دے پتہ کی کہندے نے ربنا آمنا، دعا بھی یاد کر لو، ربنا آمنا فاغفر لنا وارحمنا وانت خیر الراحمین، اللہ سی ایمان لے کے آیا سانو بخش دے، ساڈے تے اپنی رحمت فرما، اللہ تو ہی سب تو بہتر رحمت کرن والا وے، آئیے مسلمانوں ایک ہون دعا کر دینے، اللہ دے ولی اور ایمان والے اللہ دے کولو دعا کر دینے، اور مسلمانوں میں دسنائے جا رہے ہیں اللہ پاک نے امید رحمت اللہ دا قرآن اعلان کر رہا وے، نصیب برحمتنا من نشاء، اللہ فرماندے نے جیتے تے چاہنے اسی اپنی رحمت کر دینے، جیتے تے چاہنے اپنی رحمت
کر دینے اور دوسرے مقام تے اللہ فرماندے نے یدخل من یشاء فی رحمتی، اور جنوں چاہنے اپنی رحمت دے اندر داخل فرما لینے اور تیسرے مقام تے اللہ پاک فرماندے نے واللہ یختص برحمتی من یشاء واللہ ذو الفضل العظیم۔ اللہ پاک فرماندے نے جنوں چاہنے اسی اپنی رحمت واسطے خاص کر لینے اور اللہ پاک بڑے وڈے فضل دا مالک ہے۔ اللہ پاک بڑے وڈے فضل دا مالک ہے۔ سانو دعا کرنی چاہیے اللہ سانو بھی اپنی رحمت واسطے خاص کر، اللہ سانو بھی اپنی رحمت کے اندر داخل فرما لے اور ساڈے تے بھی اپنی رحمت کر دے۔ حضرات اللہ پاک دے کولوں جتنے بھی نبی آئے نے ساریاں نے اللہ دے کولوں او دی رحمت دا سارے نے بولن دے رحمت دا اور جڑا چاہتا ہے میرے رحمت کی جائے او بولے۔ جتنے بھی نبی آئے نے ساریاں نے اللہ دے کولوں او دی رحمت دا سوال کیتا وے اور اللہ دے قرآن نے اسباب بھی بیان کیتے نے جڑا بندہ اے کام کرے گا اونا تے رحمت کیتی جائے گا۔ کئی بندے دودھ کے پانی پوندے اللہ دی رحمت بڑی وسیع ہے، چوری کس نے پٹھے وڈ لے اللہ دی رحمت بڑی وسیع ہے۔ حضرات ڈاکہ مار لیا اللہ دی رحمت بڑی وسیع ہے، شراب پی لی اللہ دی رحمت بڑی وسیع ہے، ہیرا پھیری کر لی اللہ دی رحمت بڑی وسیع ہے۔ اور رحمت اللہ دی کنہ واسطے وسیع یہ بھی سوچنا چاہیے وے اللہ دی رحمت کنہ واسطے وے۔ اور چلو جے کمیاں کتائیاں غلطیاں گناہ ہو گئے نے اللہ دے کولوں توبہ کرنی چاہیے۔ جیڑا بندہ اس نیت دے نال گناہ کرتا وے اللہ دی رحمت بڑی وسیع ہے، اللہ مینوں معاف کر دے گا، میں اللہ دے کولوں توبہ کر لاں گا۔ ایسے بد نصیب بندے نوں اللہ پاک توبہ دی توفیق ہی نہیں دے۔ کدی بھی اے نیت رکھ کے گناہ نہ کرو کہ میں معافی مانگ لاں گا، اللہ دی رحمت بڑی وسیع ہے۔ اگر تو گناہ اس نیت سے کر رہا میں اللہ دے کولوں توبہ کر لاں گا، اللہ پاک ایسے بندے نوں توبہ دی توفیق نہیں دے۔ اور رحمت کنہ واسطے بھی اللہ پاک نے اسباب بھی بیان کیتے نے کنہ دے رحمت۔ حضرت عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ اللہ پاک انہاں دی قبر تے لکھاں کروڑا رحمتہ نظر فرمائے اور قرآن پڑھتے سن کہندے سنیے دھیان دے نال اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَطِيعُوا الرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے اور نماز قائم کرو، زکوٰۃ ادا کرو اور رسول دی اطاعت کرو لعلکم ترحمون، اور تاکہ تاڑے تے رحمت کیتی جائے۔ اور مسئلہ یہ سمجھ دے اندر آندا وے اور جڑے نماز پڑھ دے نے اللہ دی انہاں تے رحمت ہوندی جے، اور جڑے زکوٰۃ دیندے نے اللہ دی انہاں تے رحمت ہوندی جے، اور جڑے رسول دی اطاعت کردے نے او اللہ دی انہاں تے رحمت ہوندی جے۔ اور مسلمانوں دوسرا بندہ اور جڑا قرآن نو اور توجہ دے نال سوندا وے اور قرآن نو خاموش دے نال سوندا وے اللہ دی اس بندے دے بھی رحمت ہوندی جے۔ اللہ دا قرآن اعلان کر رہا وے وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ اور کہندے
تے قرآن نو توجہ دے نال سنیا کرو اور قرآن نو خاموشی دے نال سنیا کرو اور تاکہ تاڈے تے اللہ دی رحمت کیتی جائے اور مسلمانوں تیسرا او بندہ اور جڑا تقوی اختیار کردا وے او اللہ پاک دے کولوں ڈردا وے اور گناہاں دے کولوں بچدا وے اللہ پاک اور ایسے بندے تے بھی اپنی رحمت دے دروازے کھول دیندا وے آئیے رب دا قرآن سنیے اللہ فرماندے نے وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّقُوا مَا بَيْنَ أَيْدِيكُمْ وَإِذَا قِيلَ لَهُمُ اتَّقُوا مَا بَيْنَ أَيْدِيكُمْ وَمَا خَلْفَكُمْ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ اور جدوں انہاں نوں کیا جاندا وے اللہ پاک دے کولوں